چھڑن لگا توجہ کرنا بندے دے اندر تڑپ ہوئے لگن ہوئے محبت ہوئے بندہ غریب باوے ہوئے لیکن تڑپ ہوئے سونا رب اپنے گھر بلا لیندے اللہ دا نبی اپنے در تے بلا لیندے حضرت عبداللہ بن مبارک دا زمانہ ہے وہ تو ہوائی جہاز کوئی نہیں گڈیاں کوئی نہیں ٹریناں کوئی نہیں ایویں جہاز جڑے نے وہ فضائی نہیں بلکہ دریاواں اندر بحری جہاز بیڑے کہہ لو اے شپ کہہ لو اے لوگی جدوں حج تے جاندے ہن انہاں شپاں تے بیٹھ جانا انہاں بحری بیڑیاں تے بیٹھ جانا 100 یا 200 دے قریب حاجی حج دی نیت نال لوکاں نے انہاں دے گلے اندر مالے پائے ہار پائے بڑی تیاری نال ایک جہاز بیڑی بیڑے تے بیٹھ گئے 100 یا 150 یا 200 دی تعداد کتاباں اندر جدوں حاجی بیٹھ گئے اوتھے ایک پینڈو بندہ بالکل سادہ غریب مسکین انہیں جدوں ویکھیا جتھے 200 بندہ ہے انہاں دے وچ میں بھی چھپ جاواں اس ملا بیڑی دے مالک نوں کیڑا پتہ لگنا گل سنن والی ہے جدوں او چھپ کے بیٹھ گیا ہے ملا ہوندا ہے بیڑی دا ڈرائیور وہ ڈرائیور ہوندا ہے او دی نظر پے گئی انہیں آکھیا او بندیا تو کتے آندا میں بھی حج تے جانا ہے انہیں آکھیا کرایہ آندا کرایہ تے کوئی نہیں انہیں آکھیا پھر کرایہ لیا تے تاں لے جانا انہیں آکھیا میں بالکل غریب مسکین یتیم میں بالکل غریب ہاں کھانے نوں بھی کچھ نہیں میں کرایہ کتھوں دیواں لیکن او دے گھر تک جان تے دل بڑا کر رہے میں رب دے بوئے تے جانا چاہنا بندے نے دلوں رویا رو کے جدوں ترلا کیتا اس بحری جہاز دے ڈرائیور نے ملا نے گل نہ سنی مختصر انہوں کندھے تو پکڑ کے بیڑی تو لا دیتا کشتی تو لا دیتا ادھر جدوں لے گیا ایک جہاز ٹر پیا جہاز حاجیاں نوں لے کے چلا گیا ادھر اے روندا پیا رو رو کے کہندا او ارشاد یا مالکا تو صرف امیراں دا رب ہے کہ غریباں دا بھی رب ہے تیرا نبی رحمت للعالمین صرف امیراں دا نبی ہے یا غریباں دا بھی نبی ہے انیاں گلاں درد نال پہ درد ہے پچھلا ٹائم آ گیا دیگر دا ٹائم آ گیا سوچنے لگ پیا پتہ نہیں جا سکنا یا نہیں واپس جانا پہلا میں کراں اس دریا دے پانی تے وضو کراں وضو کر کے کہندا اثر پڑھ لواں جدوں اثر دی نماز پڑھن لگا ہے توجہ نال سماعت کرنا اثر دی نماز واسطے اللہ اکبر تکبیر تحریمہ کہنے لگا کناں دے انگوٹھے ہتھاں دے انگوٹھے کناں دی لوہاں نال ٹچ ہوئے نے کہندا تھوڑی دیر بعد میں اللہ اکبر بولن لگا وا میرے کندھے تے گورا گورا نرم ملائم ہاتھ بھی سے رکھیا میں پیچھے مڑ کے ویکھیا کہ جدا لباس نوری ہے جدا چہرہ نوری ہے جدی زلفاں نوری نے دیکھ دی رہ گیا میں پوچھیا تسی کون ہو فرمایا میں خضر علیہ السلام اے جی کدھر آئے ہو آکھیا میں آیا نہیں محمد مصطفیٰ نے مینوں تیرے کوئی ٹوڑے ہے حضور کدھر آئے ہو آپ نے فرمایا تینوں لینا ہے حج کرانا ہے رو کے کہنا حضور حج بعد کرانے پہلا نماز اثر دا ٹائم ہے مینوں اثر دی نماز ہتھے پڑھ لین دیو خضر علیہ السلام مسکرا کے فرماندے نے او بیٹیا اور وضو حرار کی تائی نماز پار جا کے پڑھا دے نماز پار جا کے پڑھا دے ادھر اپنے اکھاں بند کر آپ بھی اکھاں بند کیتیاں اکھاں بند کر کے دریاؤں پار قریب لے گئے مکے دی حدود اندر لے گئے ہن ذرا توجہ فرمانا ادھر اے بیلی کہنا میں نماز اثر بڑی محبت نال پڑھی اثر پڑھن دے باوجود میں پہ گیا بیٹھ لا کے انتظار کیتا ادھر بیلی پیڑیاں پیڑا نہیں آندا پیا حاجی نہیں پے ہوندے جندے تے سوار نے کافی ٹائم تو بعد ویکھیا او پیری پیڑا پیا ہوندا ہے اے کہندا میں ویکھن لگ پیا اس پیری پیڑے دے ملا نے آکھیا پیسے کوئی نہیں سر میرا آخری جہاز لے کے آیا اس تو پہلا کوئی جہاز نہیں آیا آج دے دن صرف میرا جہاز ہے پیری پیڑا آیا اور کوئی جہاز نہیں یہ بندہ کیویں آیا پیسے بھی کوئی نہیں سر ادھر توجہ کرنا جدوں قریب آ کے پوچھیا اے
کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر تڑپ ہوئے جی محبت ہوئے بندے کو روپے سائیکل ہوئے اللہ سبب بنا دیتا ہے صرف تڑپ ہونی چاہیے وہ بوئے تے جان دی تڑپ ہونی چاہیے رسول اللہ دے دروازے تے جان دی اللہ جڑے حج گئے انہاں دا حج قبول کرے جڑے نہیں جا سکے اللہ اگلے سال